پرست ستاروں کو رات چاہیے۔ فلک پرست ستاروں کو رات چاہیے تھی، اور سو ہم نے خیمۂ میثم سے آشنائی رکھی۔ سو ہم نے خیمۂ میثم سے آشنائی رکھی، ہمیں بھی لذت آبِ حیات چاہیے تھی۔ کیا کہنے! ہمیں بھی لذت آبِ حیات چاہیے تھی، اور میں خودکشی کو سراسر حرام جانتا تھا۔ میں خودکشی کو سراسر حرام جانتا تھا، مگر بدن سے لہو کو نجات چاہیے تھی۔ مگر بدن سے لہو کو نجات چاہیے تھی۔ اور ہم ان جماعت میں بھی حدتوں کے قائل تھے۔ ہم ان جماعت میں بھی حدتوں کے قائل تھے، ہمیں تو برف بھی شعلہ صفات چاہیے۔ یار، کیا کہنے یار، واہ، واہ، واہ۔ بہت خوب۔ ماشاءاللہ۔ ہر مصرع متاثر کن۔ بہت خوبصورت کلام یار، واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ ہم ایسے کھینچ کے لائے ہیں اسے اپنی طرف، جیسے خوش خورشید کو مغرب سے ابھارا۔ میں اس توں اگے پنجابی شاعری دا اک ہور حوالہ، جنہاں نے دوہڑے دی صنف نوں وی انج لکھیا ہے جیویں غزل نوں سنوار کے لکھیا۔ غزل لکھنی کیوں مشکل ہوندی ہے کہ ایہدے وچ دو لفظی جیہڑا شعر ہے نا، دو مصرعے ہوندے نیں۔ اوہناں مصرعیاں دے وچ بہت وڈی گل کرنی ہوندی ہے۔ ایہناں نے اوہ خوبی دوہڑے دے وچ لیا کے رکھ دتی۔ بہت اچھے۔ دوہڑے نوں اتنا خوبصورت لکھیا کہ اوہناں نے اک مصرعے دے وچ، دوہڑے دے مصرعے دے وچ بہت وڈے خیال نوں قید کر دتا۔ تھوڑے جیہاں لفظاں دے وچ وڈی گل کر جانی، ایہہ کجھ چند دوستاں نوں ایہہ حاصل ہوندا ہے۔ میری مراد جناب ناصر علی انجم وڑائچ صاحب۔ جناب دی بھرپور تاڑیاں دے۔ معتبر نام، معتبر نام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام۔ وعلیکم السلام۔ تساں سونے دی ٹونب آوے۔ تساں سونے دی ٹونب آوے۔ تساں سونے دی ٹونب آوے۔ ہاں۔ تساں تاں چمکدے رہنا۔ آہا۔ واہ، واہ۔ تساں سونے دی ٹونب آوے۔ تساں تاں چمکدے رہنا اے۔ اساں پپڑیں تے بوچھن دے ہمیشہ نمکدے رہنا۔ ہائے، واہ۔ بھائی واہ، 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 واہ۔ ہائے، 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 نمکدے، کیا کہنے۔ تساں سونے دی ٹونب آوے، تساں تاں چمکدے رہنا اے۔ اساں پپڑیں تے بوچھن دے ہمیشہ نمکدے رہنا۔ واہ، واہ۔ محبت دے جزیرے توں اڈیکاں دے سمندر وچ۔ آہا۔ ڈساوو ہا اساں مرشد کداں تائیں لمکدے رہنا۔ بھائی واہ! بھائی کیا کہنے! واہ، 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 واہ! کیا کہنے! بھائی واہ، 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 واہ! کیا قافیے دا استعمال ہے، بھائی واہ! بہت شکریہ۔ دوہڑا حضور کے ہائی زندگی انجم گیت خوشی دا، ہن محض ردیف ہو گئی اے۔ کیا کہنے! ہائی زندگی انجم گیت خوشی دا، ہن محض ردیف۔ ہن محض ردیف ہو گئی اے۔ ہر سجن دے دل دے ساز تے چھڑ کے خود باتکلیف ہو گئی اے۔ مڑ ہولی ہولی سراں توں ونجھلی دی انج ہوک نحیف ہو گئی اے، جیویں اکھ دی سیج تے آس دی ملکہ میرے نال ضعیف ہو گئی۔ جیو، جیو، واہ۔ جیویں اکھ دی سیج تے آس دی ملکہ آس دی ملکہ میرے نال ضعیف ہو گئی اے۔ بدھے ہتھ پردیس دی بادشاہی بھلوائے نیں، تینوں انجم ہجر فنا دے۔ یار کیا کہنے۔ بدھے ہتھ پردیس دی شاہی بھلوائے نیں، تینوں انجم ہجر فنا دے۔ ودا راہ دی خاک چوں اجن گلیندے، تیرے پورنم عہد نگاہ دے۔ ہر شام اڈیک دے شگن لٹیندن، ہر شام اڈیک دے شگن لٹیندن، گستاخ مناظر راہ دے۔ اوئے اداں ہٹسیں بند دروازے ہو گئے، جداں اکھ دی اوتر گاہ۔ بھائی اوتر گاہ، واہ، واہ، واہ۔ اداں ہٹسیں، کیا کہنے، کیا کہنے۔ جداں اکھ دی اوتر گاہ دے۔ بھاویں ہنج دفنائی پئی لگدیاں خاطر، اکھیاں دے نور دے ساڑ اچ۔ بھاویں ہنج دفنائی پئی لگدیاں خاطر، اکھیاں دے نور دے ساڑ اچ، تاں وی قرب آلات اچ انج دسیا جویں ماکھی بیر دی واڑ اچ۔ واہ واہ۔ بھاویں ہنج دفنائی پئی لگدیاں خاطر، اکھیاں دے نور دے ساڑ اچ، تاں وی قرب آلات اچ انج دسیا جویں ماکھی بیر دی واڑ اچ۔ خوش فہم نوں قبلہ دسدے رہے جیہڑے انجم شکل پہاڑ اچ، او تاں ریت دے بت آئے بھر بھر گئے، انج واہ گستاخ دی آڑ اچ۔ شعر حضور کہ بے جا تہاڈی کرم نوازیاں دی، بے جا تہاڈی کرم نوازیاں دی سدا چھاں جو سر تے رہی اے۔ اسے وجہ توں انجم دل کافر نوں اوقات وسردی گئی اے۔ پراں پڑھن دیو، ایہہ تاں عشق نہیں، ایہہ پراں پڑھن دیو تہاڈے در اقدس تے اس کملے نیت جو لئی اے۔ اے نسل یزید دی پگ سر تے کدے تہانوں کائی جڑدی پئی اے۔ جیو۔ واہ۔ اے نسل یزید دی پگ سر تے کدے تہانوں کائی جڑدی پئی اے۔ غزل دے چند شعر۔ کن پڑوائے تے سیتے دکھ، کن پڑوائے تے سیتے دکھ، ہائے نی صدقے کیتے۔ کیا کہنے یار، واہ، واہ، واہ۔ کن پڑوائے تے سیتے دکھ، ہائے نی صدقے۔ ہائے نی صدقے کیتے دکھ۔ گھر وچ بیری جمی تے روڑے نہیں پسیتے دکھ۔ گھر وچ بیری جمی تے روڑے نہیں پسیتے دکھ۔ اج وی میت آساں دے، اج وی میت آساں دے ویہڑے، اج وی نیتے دکھ۔ اج وی میت آساں دے ویہڑے، اج وی نیتے دکھ۔ امبر ول نہیں پیتے ساہ، امبر ول نہیں پیتے ساہ، رکھ تے ہان ولیتے دکھ۔ بہت اچھے، بہت اچھے۔ اک ہور غزل دے چند شعر کہ روز نماشیں بانگاں تے، روز نماشیں بانگاں تے، ہرساں ٹنگیاں سانگاں تے۔ یاداں چڑھدیاں لہندیاں نیں، یاداں چڑھدیاں لہندیاں نیں، ساہواں دے پرسانگاں تے۔ بھائی واہ واہ۔ یاداں چڑھدیاں لہندیاں نیں، ساہواں دے پرسانگاں تے۔ عشق اچ ٹرنا پوندا اے، پیروں لاہ کے نانگاں تے۔ عشق اچ ٹرنا پوندا اے، پیروں لاہ کے نانگاں تے۔ دکھ زندگی دی چوٹی تائیں، ڈگ لگ جاوے جھنگاں تے۔ واہ، واہ۔ دکھ زندگی دی چوٹی تائیں، ڈگ لگ جاوے جھنگاں تے۔ ساہ جو وکھرے لیندے نن، ساہ جو وکھرا لیندے نن، اج ملدے نیں ٹانگاں تے۔ ساہ جو وکھرا لیندے نن، اج ملدے نیں ٹانگاں تے۔ رہے نہیں دلے احمد خاں، رہے نہیں دلے احمد خاں، رہے نہیں پترے ڈانگاں تے۔ جیو، کیا کہنے۔ بہت اعلیٰ جناب، کیا بات ہے۔ چناب ادبی بیٹھک وچ آون والے شاعر دا شکریہ تے اوہناں دے اس آون والے تازہ دم قدم توں فائدہ اٹھاندے ہوئے جناب طارق راہی صاحب۔ طارق راہی صاحب۔ ٹھہرن نہیں دیندا۔ تتے تاء۔ اک چار مصرع جیہڑا فارسی دے کہ وردِ زبان قدسیاں اسمِ محمد است۔ واہ، واہ، سبحان اللہ۔ وردِ زبان قدسیاں اسمِ محمد است۔ تسکینِ قلبِ عاشقاں اسمِ محمد است۔ سبحان اللہ۔ تسکینِ قلبِ عاشقاں اسمِ محمد است۔ راہی قبول توبۂ آدم بنامِ او۔ راہی قبول توبۂ آدم بنامِ او۔ بخشش برائے مومناں اسمِ محمد است۔ بخشش برائے مومناں اسمِ محمد است۔ اور قلم دے تھلے بہہ کے پڑھدے پئے کہ وہ خطۂ زمیں جسے کہتے تھے نینوا، وہ خطۂ زمیں جسے کہتے تھے نینوا، آلِ نبی نے اس کو مصلیٰ بنا دیا۔ آلِ نبی نے اس کو مصلیٰ بنا دیا اور عرشِ عظیم تک گئی اکبر کی وہ اذاں۔ سبحان اللہ۔ عرشِ عظیم تک گئی اکبر کی وہ اذاں، اصغر نے کربلا کو معلیٰ بنایا۔ بھائی واہ، واہ، واہ۔ سلامتیاں۔ عرشِ عظیم تک گئی اکبر کی وہ اذاں، اصغر نے کربلا کو معلیٰ بنا دیا۔ ہر پل میرے وجود میں رہتی ہے کربلا، اور مثلِ فرات آنکھ سے بہتی ہے کربلا۔ بہت عمدہ۔ اور ہرگز کسی یزید کی بیعت نہ کر قبول، ہرگز کسی یزید کی بیعت نہ کر قبول، ہر صاحبِ ضمیر سے کہتی ہے کربلا۔ واہ، واہ۔ ہر صاحبِ ضمیر سے۔ راہی صاحب، کیا کہنے۔ کہتی ہے کربلا۔ ایہہ ترنم نال جی دو شعر آن۔ ہن اک چار مصرع جی اردو دا۔ بسم اللہ۔ کہ یہ زمین سب کی ہے، آسمان سب کا ہے۔ یہ زمین سب کی ہے، آسمان سب کا ہے۔ بستیاں جدا لیکن یہ جہان سب کا ہے۔ بستیاں جدا لیکن یہ جہان سب کا ہے۔ بستیاں جدا لیکن یہ جہان سب کا ہے۔ کاش سوچتے انسان، ایک ہے اساس اپنا۔ کاش سوچتے انسان، ایک ہے اساس اپنی۔ بالیقین آدم سے خاندان سب کا ہے۔ بالیقین آدم سے خاندان سب کا ہے۔ ایہہ ایسے جی چار مصرعہ۔ تے عارفی صاحب چونکہ ساڈے کول بڑے دوروں آئے نیں، جرمنی توں تشریف لے آئے۔ تے ایہناں دا جناب اس ٹائم میں مشاعرے وچ پہنچ نہیں سکیا تے ایہناں دے تقریب پذیرائی وچ شامل نہ ہو سکیا۔ ایہناں نے بڑی مہربانی کیتی ہے، میرے گھر گئے۔ ایہناں دی کرم نوازی ہے، ایہناں دا بڑا جناب وڈا پن ہے کہ اوہ تشریف لے گئے میرے غریب خانے تے۔ ایہناں نے مینوں کتاب وی پیش کیتی۔ میں ایہناں دا جناب دل توں، دل دی اتھاہ گہرائیاں توں مشکور ہاں کہ تشریف لے گئے۔ ایہناں دے ڈکھ تے ڈکھاں دے بارے اک نظم لکھی سی، کیونکہ احباب نے تاں نہیں سنی، اوہ سنا دینے آں۔ جی، جی، اللہ پاک سلامت رکھے۔ پچھے کون تے کون پچھانے چپ دیاں رمزاں۔ پچھے کون تے کون پچھانے چپ دیاں رمزاں۔ دل دا محرم اللہ ہی جانے چپ دیاں رمزاں۔ پچھے کون تے کون پچھانے چپ دیاں رمزاں۔ دل دا محرم اللہ ہی جانے چپ دیاں رمزاں۔ اور میں تے چپ دی بکل ماری دڑ وٹیا۔ میں تے چپ دی بکل ماری دڑ وٹیا۔ کی سمجھن گے لوک نمانے چپ دیاں رمزاں۔ کی سمجھن گے لوک نمانے چپ دیاں رمزاں۔ اور ساڈے لئی تے ایہہ وی گل عجوبہ اے۔ ساڈے لئی تے ایہہ وی گل عجوبہ اے، لکھ چھڈیاں نیں ہک سیانے چپ دیاں رمزاں۔ ساڈے لئی تے ایہہ وی گل عجوبہ اے، لکھ چھڈیاں نیں ہک سیانے چپ دیاں رمزاں۔ اور گونگا بول کے دسے کی، سمجھاوے کی۔ گونگا بول کے دسے کی، سمجھاوے کی۔ تے کیوں پچھدے نیں لوک دگانے چپ دیاں رمزاں؟ کیوں پچھدے نیں لوک دگانے چپ دیاں رمزاں؟ اور ہک ونجارا خواباں دا، ویکھو تے سہی ہک ونجارا خواباں دا۔ ویکھو تے سہی ہک ونجارا خواباں دا۔ رکھ بہندا اے روز سرہانے چپ دیاں رمزاں۔ اور چارے شئیاں، چارے شئیاں شاعر دا سرمایہ نیں۔ کیہڑیاں کیہڑیاں؟ چارے شئیاں شاعر دا سرمایہ نیں۔ سوچاں، سدھراں، روگ پرانے چپ دیاں رمزاں۔ بہت عمدہ۔ سوچاں، سدھراں، روگ پرانے چپ دیاں رمزاں۔ چارے شئیاں شاعر دا سرمایہ نیں۔ سوچاں، سدھراں، روگ پرانے چپ دیاں رمزاں۔ اور راہی کن تے کل دی گل اے سوچ ذرا۔ راہی کن تے کل دی گل اے سوچ ذرا۔ دسن کی ملاں ملوانے چپ دیاں رمزاں۔ دسن کی ملاں ملوانے چپ دیاں رمزاں۔ بہت شکریہ جناب۔ حاضری پیش کر رہے ہاں۔ بہت ہی شکریہ۔ اس وقت دے دوران ویسے اور وقت دے دوران چاہے۔ بھائی، لوڑ نہیں، کر لیو تسی۔ نہیں، نہیں، میں۔ ایہہ تاں گونگے دی ماں جانے چپ دیاں رمزاں۔ ایہہ تاں گونگے دی ماں جانے چپ دیاں۔ نہیں جی، اوہ جانے، اللہ ہی جاندا مڑ چپ دیاں رمزاں۔